نہ سکدی ائی بھج کے ابے کو آ کے ملئے جڑی بول نہ سکدی ائی بابے نال گال پئی کریندی ائی جنے سر تو لا کے پیراں دے نخ نہ تک کوڑ دی مرد ائی او بے داغ نظر پئی آندی ائی فرمایا میری بچی حال سنا میں تے کوئی دوائی دا کہنی کھوائی کوئی کچھ دا کہنی کھوایا اے دساں تے کوئی شفا کیویں مل گئی ہے ہن ماں باپ نے دے بیٹی نے آپس نر گال کیتی ہے بیٹی پیا دی ابا بیماری دی حالت دی اندر ستی پئی امی میں کو نیند رائی خواب دی حالت دی نہ دے دیاں ایک بی بی آئی ہے یہ دے سارو تو لا کے پیراں دے نخنا تک پردہ ہی پردہ شرم و حیا دی پتلا نظر آندی آئی پردے دی حالت دی اندر آ کے میں کو جگہ ہے پر میں نے میری بچی اٹھ میں تے دے علاج کی آئیاں پر میں نے ابا اون بی بی نے اپنے منہ وچ لواب چا کے میرے منہ وچ پاتی ہے گنگا پن ختم لواب چا کے میرے اکھیں دے لئی ہے میری اکھاں دی بنائی واپس آ گئی ہے لواب میرے کنن دے نہ پاتی ہے ڈورا پن ختم ہو گئے میرے چہرے دے میرے ہاتھ میں چہرے دے میری کان دے میری چھاتی دے ہاتھ پھرندی گئی ہے جویں بی بی دے ہاتھ پھر دے گئے نوں میں شفا ملدی گئی ہے پر میں نے ابا جڑے ویلے بی بی واپس سونیاں لگی ہے میں اون بی بی دے دامن کو لپٹ گئیاں میں عرض کیتے او بی بی واسطے اون زادا جے ذات نے تے کوئی مقام عطا فرمائے خال سنا اما تو کون ہے بی بی تو کون ہے فرمائے نے ابا اون پردے دار بی بی نے جواب دیتا او میری بچی جیں دے علاج کیتے جوڑی پتراں دی کسانا ہے میں ہوں جوڑی دی ماں خاتون جنتاں ایمان والو ذرا غور فرماؤ جڑے ویلے بادشاہ باہر آئے شہزادن دے قدمن دے ہاتھ رکھیں دے آدھے شہزادے تعارف دا کراؤ او جڑا محمدی حکیم بیٹھا آدھے او بادشاہ اینا نال گال نہ کر ذرا میرے نال ہن گال کر میں دسینا کہ شہزادے کون فرمایا جڑے نبی دا تو کلمہ پڑھ دے ہوں نبی دی تقریر سن ایمان والو ذرا غور فرماؤ جڑے ویلے بادشاہ نے آکر دس ہن اون بادشاہ دے سامنے حکیم نے ہی آیات مبارکہ دی تلاوت فرمائی کہنی فرمایا وإذ قال عيسى ابن مريم يا بني إسرائيل إني رسول الله إليكم مصدقا لما بين يدي من التوراة ومبشرا برسول يأتي من بعد اسمه أحمد لوگوں در سنو علماء لکھے بادشاہ نے آکھیا ہن ملک روم دا کھاون پیون میری ذات واسطے حرام ہے شہزادیاں کو سواری دے بلائے پر میں جب تک انہاں دے ابے دے ہاتھ وچ ہاتھ دے کے انہاں دے نانے دا دین قبول نہ کرے سا او تونی میں گھر منہ نہ کرے سا اے شہزادے نال لا کے ملک عرب دے نہ پہنچے جنہاں دروازے تے کھڑے ہو کے دستک دیتی خانے اللہ دے نام دا حسن منگدا او نبی دی محبت وچ حسین منگدا دروازہ کھڑکائے اندروں آئے من دا قلباب بارو جواب آئے کہ میں تہاڈا خادم جب مولا علی دروازے دے آئے تو شہزادے مسکراندے کھڑیاں علی پاک نے فرمایا پترو میں دا اللہ دے نام دا دے دیتا واپس کیویں آگے پھر میں نے ابا خود نہیں آئے اے شہ بادشاہ کہن کے آئے میں قدمہ تے ہاتھ نہ کیا دے سونا حال بات بندے سو زندگی دا پتہ نہیں پہلے سونے محبوب دا کلمہ پڑھا چا جن جہنم دو بچا چا جنت دا حق دار بنا چا ایمان والو
میں تو ہادے کنو پوچھداں پوری کائنات دے اندر کوئی اہدیاں سخی دکھا لو جائیں اللہ دی محبت وچ پتر منگیا ہوے نبی دی محبت وچ پتر بچڑے منگے ہوویں اون بچڑے دے دتے ہوویں اللہ دی قسم مشرق تو گھن کے مغرب شمال تو گھن کے جنوب ساری کرے اد تے نگاہ مار کے دیکھو مال ہر کہیں دتے لیکن مال کہیں نہیں دتے اگر دتن علی دتن یا حضرت حسین دتن ایمان والو درا غور فرماؤ اتنا وقت نہیں بڑا وقت گزر گئے یہ رات ہے جی اج دا دنی گزرے دل چاندے بخش دا دریا سمجھ کے میں ایک جملہ عرض کراں چا لوگوں میدان کربلا اے شہادتاں واری واری دے نال تھیندیاں آپ دے بھائی وی شہید ہو گئے آپ دے بھتیجے وی شہید ہو گئے چڑھدی جوانی والا ہم شکل مصطفیٰ حیدر قرار دلال حضرت علی اکبر پاک بھی شہید ہو گئے ہن ذرا اگلے جملے دے غور فرمے سو علی اصغر پھل ورگا اے شہزادہ بھی شہید ہو گئے آنکھو دا میں معصوم دی گل کراں چا اے نبوت دے باغ دا چھوٹا جیاں پھل لے لوگو آنا محمد دی اماں نے اپنے ویر حسین کو سنڈے فرمے نے یا حسین تار اے میں نبیر حسین اریا اریا حضرت حسین پاک تشریف گھن لین فرمین دے دیکھ اج ترے دیواراں دے پیاسے ہیں جیویں تساں پیاسے ہو اویں اساں وی پیاسے ہیں فرمین دے دیکھ اے نبوت دے باغ دا چھوٹا جیاں پھل ہے 6 مہینے دی عمر ہے لب خشک تھی گئے زبان خشک تھی گئی ہے جیویں گلاب دا پھل کمانا تھیندے اے اویں کمانا ہو گئے فرمین حسین میں اصغر دی پیاس برداشت نہیں کر سکتی غیرت مند حسین نے جواب کیا دیتے سنو سنو کچھ لوگ آدھن کے حضرت حسین اپنے لال کو چاہ کے آدھا کھڑا کر بلا دے اندر جڑا میں دے لال کو پانی پلا میں چاہ میں ہو دے کون سب دا پانی پلے سا لوگو اللہ دی قسم چاہ کے پیا دا میرا حسین اتنا غیور ہے اپنے بچے دے سکتے دشمن دے سامنے ہاتھ نہیں پھیلا سکدا لیکن سنو سونے پاک نبی صلی اللہ علیہ وآلہ وسلم دلال حضرت حسین موجود ہیں فرمایا اے میری بھین اگر میں دشمن دے سامنے ہاتھ پھیلاونا ہویا دشمن دے سامنے سر جھکاونا ہویا میں نانے دروازہ کیوں چھوڑا ہا ماں زہرا دی مزار کیوں چھوڑا ہا ویر حسن دی مزار کیوں چھوڑا ہا اپنے نانے دا شہر کیوں چھوڑا ہا فرمایا اے میری بھین اے تیرا ویر ماں زہرا دا دودھ پیتا ہویا ہے ابے علی دا خون میرے وجود اندر ہے میں حسین اپنے دودھ پیندے بچے دا قربان کر سکدا لیکن بے ضمیر دے سامنے غیرت مند ہاتھ نہیں پھیلا سکدا لوگوں اگلے جملے دے غور فرماؤ ہن بھین بھی دا عالم ہائی عام دنائی حیدر قرار دی دیئے سونے پاک نبی دی نواسی ہے خاتون جنت دا دودھ پیون والی ہے فرمین میں نبیر میں بھی ایو کو جا دیاں تو پانی نہ مانگ حجت دا قیم کر کے آ نانے مصطفیٰ دی ایک حدیث دا سنائی آ اولاد والو اللہ واسطے ذرا غور فرمے سو اج دی کو بھی تساں سنیو سن شہر میں غریب کلوں بھی یہ دو جملے سن کے نو میرے پیر حسین نے فرمایا جی میری بھین دس کیا سناواں فرمایا میرے پاک نانے دا فرمانے جڑا چٹی داڑھی والاں دا حیا نہ کرے معصوم بالاں دے رحم نہ کھاوے او میری امت وچو خارج ہے میں نبی دا انہاں نال کوئی تعلق نہیں انہاں دا میں نبی نال کوئی تعلق نہیں لوگوں فرمایا صدق دا بھین سج پئی فرمینی ہے جناب حضرت امام حسین پاک نے اپنے شہزادے کو ہتھاں دے چاتے میدان کھڑے ہو کے فرمائے او فلاں بن فلاں او فلاں بن فلاں او فلاں بن فلاں تساں جان دیو ادرا سن گھنو مشرق تو گھن کے مغرب تک شمال تو گھن کے جنوب تک خدا دی ساری زمین دے اوتے میں حسین دے علاوہ بھی کوئی نبی دا نواسا کہنی میں کلا نبی دا نواسا
میں کلا علی دا پوترا. فرمایا میرے پاک نبی نے فرمایا جڑا چٹی داڑھی والوں دا حیا نہ کرے معصوم والوں دے رام نہ کھاوے میں نبی دی امت وچوں خارج ہے. میرے پاک حسین دائیوں کچھ فرماواں لوگوں ذرا سنو اڑو شمر بےمان نے آواز دیتی ہے کہ کو خرو مل کو آخن لگا او خرو میلا تو یدی دی فوج دا بہت بڑا نشانے باد ہے بہو بھاری تنخواہ گھنے نے کون حضرت حسین ساکو نانے دی امت جو خارج پیا کریں دے حدیثاں کھڑا سنیں دے اٹھی ایویں کر تیر چا اے جیاں نشانہ بنا نہ بال بچے نہ چمن والے ہاتھ بچے لوگوں ذرا سنو حضرت امام حسین پاک نے ایویں شہزادے کو ہتھاں دے چاہتا ہویا ہے ایڈو حرمل نے تیر کمان چاہتے ایویں نشانہ بنائے جب نشانہ بناون دا ارادہ کیتے تیر چھوڑا نہیں ہاتھ کمب گئے جگر کمب گئے ہتھاں وچوں تیر ڈھے پے کمان ڈھے پئی ہے ول تکے تکے تیر چنے کمان چیندے نشانہ بناون دا ارادہ کریں دے جگر کمب ویندے سر تو لا کے پیراں دے ناخن تک سارے وجود وچ کپ کپی تاری تھی ویندی اے تریجی مرتبہ وی ہاتھ کمب گئے اجاں چوتھی مرتبہ تیر چاتا کہنی ایڈو شمر نے آواز دتی او ہور میلا تیرا ہاتھ کیوں کمبدا پے تیرا جگر کیوں کمبدا پے کنے حسینی دنے بن گیا یزید کو چھوڑ دنے گیا ایڈو ہور میل نے جواب دیتا او شمرا اگر میرے کن نال سنیا جگر بھی پھٹ ونیا کہیں گال ہے آدھے جڑے ویلے تیر چا کے حسین دے لال کو چٹن دا ارادہ کرے نا ایڈو سامنے خیمے وچوں کہیں پاک دامن خاتون دی آواز آندی ہے او خرملا تیر دے وزن کوئی دیکھ میں نے کھیر پینے صغیر دے وزن کوئی دیکھ تیر دے وزن کوئی دیکھ میرے کھیر پیندے صغیر دے وزن کوئی دیکھ ادھے ہاتھ کمب وینل جگر کمب ویندے مسوم دے وزن کلو تیر دے وزن زیادہ ہے لوگوں ذرا غور فرماؤ آخر بدبخت جو ہا تیر چاہتے نشانہ بنائے حضرت امام حسین پاک دے ہتھاں دے اندر علی اصغر پاک موجود جو ہا تیر آئے حضرت حسین پاک حضرت علی اصغر پاک دی گردن مبارک نہ لگے تیر جویں لگے حضرت حسین دا پہلے پولے ہتھاں دے رکھی کھڑا جنہ تیر دی سٹ لگی ہے میرے پیر حسین نے ہتھ گھٹین لوگوں ذرا غور فرماؤ حضرت امام حسین پاک جنہ علی اصغر کوئی میں چاہ کے آندے پین ہتھاں وچوں خون کردہ آندے آپ دے چھاتی مبارک خون دے نال بھریج گئی ہے آپ نے فرمائے میں نہ بچڑا اصغر تیری مقدر دو قربان تیری قسمت دو قربان دنیا دا وڈے ٹھیک ہے شہادت دا پانی پیوے تو ماں دا کھیر پیندی جا وی شہید ہو گئے ایویں ہتھاں وچوں خون نکل داں دے چا کے جڑے ویلے حضرت بی بی رباب دے کول ہیں بی بی رباب اصغر دی ماں ہے ایویں دیکھ کے کھڑی ہو گئی دی جی بسم اللہ آ میں تیری مقدر دو قربان ونیا آن محمد دی اما دی اکھاں وچوں آنسو آ گئے حضرت بی بی رباب دی اکھاں مبارکاں وچوں ہی آنسو آ گئے اولاد والو ذرا غور فرماؤ ہر بچہ اپنے ماں باپ کو پیارا ہوندے کائنات دے سارے بال حضرت علی اصغر دی معصومیت دی قربان کر دیواں ان دی عظمت دی قربان کر دیواں جے ویلے ایویں ہتھاں دے چاتے ہن ماں نے اک آلہ بول آلہ ذرا سنو ہن بی بی رباب دی اے اصغر اے میں نہ مچنا تیرے ابے دا بہو وڈا احسان ہی میں رباب دے ہوتے اون محمد یا منال جو بیٹھی آئی آدھی اے رباب دس دس ای حسین دا تینو تے کیڑا احسان ہے فرمایا جے ویلے ہتھاں دے ہتھے نہیں دوتے علی اصغر موجود ہو سی تے دشمن دا تیر آیا ہو سی علی اصغر پاک لگا ہو سی اتھائیں بی بی رو کے فرمیں دیئے جے کر میں نہ سردار حسین اصغر کو نہ پکڑے نہ
مضبوط نہ پکڑے نا جڑے تیر ونیا میرا لال وی دے نال ونیا اسکار میں تے کو کیڑی جان دے گولا ہاں کیڑے مقام دے من کے گولا ہاں لوگوں ذرا سنو حضرت علی اصغر پاک دی گردن مبارک وچوں تیر چھکے دوپہراں دا ٹائم دے گرمی دا موسم اے جڑے ویلے گرمی دی موسم دے اندر معصوم علی اصغر پہنچے ہن کوئی چھان دا ہے کہنا حضرت بی بی ربا بھی پسو ہٹ کے سجل پاسے کن جا کیتی ہے آسمان دے سورج کو آواز دتے سورج میں لال ایکو تپش نہ پہنچا میں کو تپش پہنچا ماں سورج لے پاس کن کر کے پتر تے چھان کیتی کھڑی ہے او لوگو قسم میں رب ذل جلال دی اے ہے وپار کیا فرمایا اللہ اشترى من المؤمنین انفسهم و اموالهم بان لهم الجنہ و آخر دعوانا ان الحمدللہ رب العالمین دعا ہے کہ اللہ رب العالمین تو ہاڑی میری حاضری شہدہ کربلا دے پاک خون دے صدقے اللہ قبول چا فرماوے اللہ دکھیاں کو سکھ چا دے وے اللہ بے اولادا کو اولاد دے وے رب جنہ کو اولاد عطا کیتیے اللہ انہاں کو نیک بناوے ماں باپ دا فرما بردار بناوے سجنوں اتنا وقت دیتم محبت نہ دیتم اللہ دی رضا دی خاطر دیتم سوا گھنٹے دوں ٹائم میرے خیال دے کچھ زیادہ ہو گئے ڈیڑھ گھنٹہ چلو شکر ہے چلو میں پیچھا ہم نا اگھن نہیں گیا نا اگر میں اگھوں آ کے موری کرسی دے بہ کے زٹل لا دیتے ہائی دے سوا گھنٹہ آکھ ڈیڑھ دیتے چلو شکر ہے تو آپ ہی ڈیڑھ گھنٹہ آکھے تو اے میرے سفر دے ساتھی ہے تسا انہیں سر گور کو نہ دیکھو یہ میرے سفر دے ساتھی بھی ہے ڈرائیور بھی ہے گھڑی دے مطابق صرف 2 منٹ یہ نعت پڑھسی حق نہیں بنتا کہ میں آکھاں لیکن تھوڑا مہمان جو ہے تسا ادب چکر ہے ان کی خدمت چکر ہے اللہ تم سے خیال سے اٹھی